شان دساں امی ہے شادہ او کی شان دساں مائی ہے شادہ جیدی شان دے وچ قرآن آیا میں صدقے جاواں قربان جاواں او کی شان دساں مائی ہے شادہ جیدی شان دے وچ قرآن آیا جیدی شان دے وچ قرآن آیا جیدے در اقدستی چل چل کے جبریل بھی کرن سلام آیا جیدے در اقدستی چل چل کے جبریل بھی کرن سلام آیا او تا بیٹی پاک صدیق دیے او دے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے الحمدللہ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم
أمهاتهم وقال الله تبارك وتعالى يا نساء النبي لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، شہر پتوکی اور مختلف علاقے جو تشریف لانے والے معزز مہمانوں، اللہ تعالیٰ دی بارگاہ عالیہ اندر دعا ہے اللہ کریم ساڈی سب دی جماعت المبارک دی حاضری اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ ساڈا مل بیٹھنا، حاضر ہونا، جمعہ ادا کرنا اللہ تعالیٰ ساڈی بخشش اور نجات دا ذریعہ بنائے۔ تمام قسم دی حمد و ثنا، بڑائی، کبریائی، یکتائی، بادشاہی، شہنشاہی اور وڈیائی اللہ تعالیٰ دی ذات عظیم دے واسطے ہے جو ساری کائنات دا خالق ہے، مالک ہے، رازق ہے، سب نو کھلان والا، سب نو پلان والا، سب دی بگڑی بنان والا ہے۔ بے شمار درود و سلام، انگن لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں، پیغمبر آخر الزمان، صاحب قرآن، رحمت للعالمین، سید الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے جو ساڑھے سب دے رہبر بن کے آئے، رہنما بن کے آئے، مقتدا بن کے آئے اور پیشوا بن کے آئے۔ اللہ اس محبوب پیغمبر دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ حضرات، حسب اعلان اور حسب وعدہ آج 1 ستمبر 2023 خطبہ جمعۃ المبارک دا عنوان پیش خدمت ہے سیرت ام عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا۔ گزشتہ خطبہ آپ دے اہل بیت دے بارے میں عرض کیتا سی، آپ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نال جڑے افراد، آپ دے کرانے والے، آپ دے خاندان والے، آپ دے گھر والے، اور انہاں اندر سب تو پہلے میں ذکر کیتا آپ دیاں بیویاں دا۔ آج صرف ایک بیوی دا تذکرہ مقصود ہے، وہ ام عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا، جنہ دی پاک دامنی اندر اللہ نے سورہ نور نازل فرمائی۔ حضرات، کون عائشہ صدیقہ؟ صدیق باپ دی صدیقہ بیٹی، عابد باپ دی عابدہ بیٹی، زاہد باپ دی زاہدہ بیٹی، متقی باپ دی متقیہ بیٹی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے رفیق سفر دی رفیقہ حیات عائشہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا۔ قرآن پاک نے دسیا ہے جنہ دا عقد
اور نکاح رسول پاک صلی اللہ علیہ وسلم نال ہویا آپ دیاں بیویاں بنیاں ازواجہ امہاتہم پیغمبر کائنات کی بیویاں مومنوں کی مائیں لگتی ہیں نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں ماما لگ دیاں نے اور سب تو عظیم اور عجیب بات ہے ایک ماں جن نے تینوں اور مینوں جنم دیتا ہے اس ماں دی پہچان گھر والیاں نے کرائی توجہ میرے وال جیڑی ماں جنوں اسی امی کہنے ہاں جنوں اسی ماں کہنے ہاں جنوں اسی ماں جی کہنے ہاں کوئی بی بی کہندا ہے حضرات اے ماں او مائیں جیدہ تعارف تے پہچان کر والے نے کرائی پہنا نے دسیا لو امی کول جاؤ سن کے پتہ چل گیا کہ اے دودھ پلان والی مائیں کدے باپ نے کیا لو اپنی امی کول جاؤ ابے دی زبانی سن کے پتہ چلیا اے سینے لان والی مائیں اے دنیا دی ماں دا تعارف کر والے نے کرایا ایشا او مائیں جیدہ تعارف اللہ دے قرآن نے کروایا عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا او مائیں جیدی پہچان تے جیدہ تعارف اللہ ذوالجلال دے قرآن نے کروایا قرآن نے دسیا ہے کہ مومنوں عائشہ تو اڈی مائیں سبحان اللہ حضرات ایک گل یاد رکھنا میں پچھلے جمعے عرض کیتا سی کہ ماں پتر جدو جوان ہوئے تے رشتے تلاش کر دیئے پر جدو میرے آقا جوان ہوئے نبی پاک تے جوانی آئی سر تے اماں آمنہ موجود نہیں سی سر تے باپ عبداللہ موجود نہیں سی جو اپنے جوان محمد دے واسطے سونے سونے پڑھے لکھے قد کاٹ والے رشتے تلاش کر دے حضرات ماں باپ تے دنیا تو جا چکے سن اللہ اکبر کبیرہ پھر آپ دے رشتیاں دا انتخاب کنے کیتا ہے مولا دے قرآن نے دسیا ہے کہ نبی پاک دے رشتیاں دا انتخاب بھی اللہ نے آپ کیتا ہے نبی پاک دے رشتے اللہ نے چنے اللہ اکبر کبیرہ رشتہ دا انتخاب اللہ نے کیتا ہے جیڑا کسے نبی پاک دی ایک بیوی دے ایمان تے شک کر دے او قرآن تے شک کر دے اللہ دے انتخاب تے شک کر دے اللہ اکبر کبیرہ جیڑا کہندہ ہے عائشہ طیبہ ہے عائشہ طاہرہ ہے عائشہ پاکیزہ ہے عائشہ مومنہ ہے عائشہ متقیہ ہے عائشہ عظیم ہے او اللہ دے انتخاب دا اللہ دے انتخاب نو سران دے اللہ اکبر کبیرہ اما عائشہ دے بارے بغض رکھنا اللہ دے فیصلے دا اللہ دے فیصلے تے شک کرنا ہے اما جان نو سلام عقیدت پیش کرنا دوسرے لفظ اندر میرے نبی دا احترام ہے میرے نبی دا ادب ہے میرے نبی دا احترام ہے سبحان اللہ آئیے سنیے ذرا آپ دیا بیویاں دا ادب نبی پاک دی وجہ تو آپ دیا بیویاں دا احترام نبی پاک دی وجہ تو آپ دیا بیویاں دا اکرام نبی پاک دی وجہ تو سبحان اللہ آئیے سنیے قرآن کی کہہ رہے ہیں مال کے کائنات دا قرآن اعلان کر رہا ہے یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا مال کے کائنات دا قرآن سن لو اللہ ذوالجلال نے فرمایا اے میرے پاک نبی دیو بیویو اے میرے نبی دیو کروالیو یا نساء النبی اے میرے نبی دیو بیویو لستن کا احد من النساء تسی دنیا دی عام عورتاں جیسیاں نہیں تسی دنیا دی عام بیویاں جیسیاں نہیں تہاڈا شان ہی اللہ نے اعلیٰ بنائے تہاڈا مقام ہی اللہ نے وکھرا بنایا ہے تانوں اللہ نے چن چن کے اپنے نبی دی عزت بنایا اپنے نبی دے گھر دا ہار سنگار بنایا اللہ مسلمانوں جمعہ پڑھنے واسطے آنے والوں اللہ کا قرآن سن لو مال کے
کائنات دا قرآن اعلان کر دے ہن لباس لکم وانتم لباس لہم ہن لباس لکم وانتم لباس لہم۔ اے دنیا کائنات دے مومنو جیڑیاں تواڈیاں ایمان والی ہیں بیویاں نے او تواڈا لباس نے، اللہ اللہ، اور جیڑے ایمان والے مرد نے اپنی بیویاں دا لباس نے، مرد عورت دا لباس، عورت اپنے مرد دا لباس۔ نہیں سمجھ آئی؟ مرد اپنی عورت دا لباس ہے، او دا پردہ ہے، او دی آبرو ہے، تے بیوی اپنے مرد دا لباس۔ اللہ اللہ، قرآن نے دسیا ہے، اللہ دے قرآن نے دسیا ہے امی عائشہ نبی پاک دا لباس۔ اللہ اللہ، جیڑا بی بی عائشہ تے شک کردہ ہے وہ نبی پاک دے لباس تے شک کردہ ہے، نام نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پاکیزہ لباس۔ اللہ اللہ، جویں نبی پاک آپ پاک نے، آپ دا لباس بھی پاک ہے، آپ دا بستر بھی پاک ہے، آپ دا گھر بھی پاک ہے۔ اللہ اللہ، آپ دا روزہ بھی پاک ہے، جیڑے بستر تے آپ آرام کر دے وہ بستر بھی پاک۔ سبحان اللہ سبحان اللہ، میرے پاک نبی نو اللہ ذوالجلال نے ہر لحاظ نال پاک بنایا ہے۔ اللہ اللہ، عائشہ او عائشہ ہے جن نے نبی پاک نو قریب تو ویکھیا ہے۔ اما عائشہ رضی اللہ تعالی عنہا او معزز خاتون ہے، او مقدس تے پاکیزہ خاتون ہے۔ اللہ اللہ، جڑیاں جوانی چڑھیاں نے، جوانی دی دہلیز تے قدم رکھیا، توجہ، جوانی دی دہلیز تے قدم رکھیا ہے۔ اللہ اللہ، جوانوں کے سب تو پہلے جن نے چہرہ ویکھیا ہے تے محمد مصطفیٰ دا ویکھیا ہے۔ اما جان نے جوانی اندر سب تو پہلے چہرہ میرے کملی والے مصطفیٰ دا ویکھیا۔ معصوم عمر اندر نبی پاک دی عزت آبرو بنیاں، سب تو پہلے مکھڑا نبی پاک دا ویکھیا ہے۔ سبحان اللہ۔ آئیے مسلمانوں توجہ کیجئے، عرب دے ایک عظیم تاجر دی بیٹی ہے عائشہ صدیقہ رضی اللہ تعالی، مکے دے بہت بڑے تاجر دی بیٹی ہے۔ اللہ اللہ، حضرات توجہ فرما دیا جانا، مکے دے تاجر دی بیٹی ہے، عرب دے تاجر دی بیٹی ہے۔ اللہ پاک نے عزت شان بھی عطا فرمایا۔ سبحان اللہ سبحان اللہ، نبی پاک دی خدمت فرق نہیں آن دیتا، نبی پاک دی عزت فرق نہیں آن دیتا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے احترام اندر فرق نہیں آن دیتا۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرات کون ہے عائشہ صدیقہ رضی اللہ تعالی؟ میرے پاک نبی دنیا تو گئے، نبی پاک دنیا تو گئے، توجہ مسلمانوں پتوں کی والو، ارد گرد تو آنے والو، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دنیا تو گئے، آپ دنیا تو گئے نا تے آپ دا سر بھی اما عائشہ دی گود اندر سی۔ آخری سانس نبی پاک نے لیا، آپ صلی اللہ علیہ وسلم نے دنیا نو خیر بات کیا، آخری سانس آخری وقت میرے پاک محبوب علیہ السلام دا سر مبارک اما عائشہ دی گود اندر سی۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے سنیے کون عائشہ رضی اللہ تعالی عنہا، جدو امی عائشہ دے کرانے دا تار پڑھنے اللہ جان دا انج لگدا ہے جویں ماں جی دا سارا کرانا ہی اللہ نے کملی والے دی محبت واسطے پیدا کیتا ہے، نبی پاک دی خدمت واسطے پیدا کیتا ہے، نبی پاک دے اکرام تے احترام واسطے پیدا کیتا ہے۔ اللہ اللہ، سنیے ذرا، اما عائشہ رضی اللہ تعالی عنہا نبی پاک دی بیوی نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحابیہ بھی، توجہ میرے وال، نبی پاک دی صحابیہ بھی نے، حضرت عائشہ دی بہن اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہا نبی پاک دی صحابیہ ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرات توجہ فرماؤ ذرا، حضرت عائشہ دی اما ام رومان نبی پاک دی صحابیہ ہے، میں صدقے جاواں قربان جاواں، حضرت عائشہ دا ویر عبد الرحمن بن ابی بکر نبی پاک دا صحابی ہے، آپ بھی صحابیہ، بہن بھی صحابیہ، برا بھی صحابیہ، برا بھی صحابی ہے، ماں بھی صحابیہ ہے۔ اللہ اللہ اللہ، اور لوگوں نبی پاک صلی حضرت عائشہ دا باپ ابو بکر ایسا صحابی ہے جڑا پہلا صحابی ہے جدے بارے میں پیار نال کہنا چاہنا، صحابہ تو جڑا اول
حضرت عائشہ دا بابا رضی اللہ تعالی، حضرت ابو بکر صدیق اللہ اللہ صحابہ تو جڑا اول ریا اول ستا اول صحابہ تو جڑا اول ریا اول ستا اول اٹھ سی نال اول دے اٹھ سی نال اول دے رفاقت اے ہو جئی ہووے اٹھ سی نال اول دے رفاقت اے ہو جئی ہووے اللہ اللہ حضرات توجہ فرماؤ میں عرض کر رہا سا حضرت عائشہ نبی پاک دی صحابیہ بھی ہے انہاں دی بہن اسماء نبی پاک دی صحابیہ انہاں دی امی ام ربان نبی پاک دی صحابیہ حضرت عائشہ دا بھائی عبد الرحمن نبی پاک دا صحابی حضرت عائشہ دا بابا ابو بکر صدیق آپ دا پہلا صحابی ہے سارا قرآن نبی دی نوکری کر رہا ہے سارا قرآن نبی تے ایمان لے آ رہے ہیں سارا قرآن نبی پاک نال پیار کر رہا ہے سارا قرآن نبی پاک صلی اللہ علیہ وسلم نال سچیاں محبتاں کر رہا ہے اللہ اللہ آپ نے ڈیوٹیاں لائیں آپ نے واریاں لائیاں سن اپنی بیویاں دے گھر ایک رات گزاریا کر دے اللہ اللہ ہر بیوی دے گھر ایک رات گزاریا واری صرف نبی پاک نے کسے دی حق تلفی نہیں فرمائی آپ صحابیاں اپنی بیویاں دے گھر اندر ایک رات گزاریا کر دے صحابہ نظر رکھیا کر دے جڑی رات نبی پاک دی عائشہ دے گھر تحفے تحائف زیادہ بھیجیا کر دے ایک دن نبی پاک دیاں بیویاں ساڑیاں ماواں کٹھیاں ہو گئیاں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو عائشہ دے گھر ہوندے نے صحابہ بڑے تحفے بھیجدے نے ساڈے گھراں وچ گھٹ آوندے نے انہاں نے تیار کر کے بی بی ام سلمہ نو بھیجیا جاؤ بی بی ام سلمہ نبی پاک نو فرماؤ کہ صحابہ اعلان کرو کہ باقی بھی میری بیویاں نے ہر بیوی کے میرے تحفے بھیجیا کرو عائشہ دے کر زیادہ تحفے آندے نے بی بی ام سلمہ رضی اللہ تعالی عنہ حضرت نبی پاک دی خدمت عالیہ چاہیے آقا جی جڑے دن تہاڈی واری حضرت عائشہ دے گھر ہوندی ہے نا اس دن صحابہ تحفے تے بڑے بھیجدے نے باقیاں دی واری بھی بھیجنے چاہیے اللہ اللہ میرے پاک نبی نے مسکرا کے فرمایا لا توزینی فی عائشہ واللہ ما نزل علی الوحی وانا فی لحاف امرات من خیر کن خیرہ من کن خیرہ آپ نے فرمایا ام سلمہ تینوں کی پتہ ہے عائشہ کلی شان والی ساریاں دا اپنا اپنا مقام ہے ساریاں بیویاں دی اپنی اپنی شان ہے پر بیویاں وچوں عائشہ او بختاں والی ہے عائشہ او نصیباں والی ہے اے دے بستر تے میں آرام کراں تے اللہ دا قرآن اتردا ہے اینا بیویاں وچوں اللہ اکبر کبیرہ میں عائشہ دے بستر تے آرام کراں تے اللہ دا قرآن آندا ہے امی عائشہ دا بستر امی عائشہ دا حجرہ اللہ پاک دے قرآن دا اللہ دے قرآن دا مرکز بن گیا ہے سبحان اللہ حضرات توجہ فرماؤ ذرا کیڑا حجرہ ہے جڑے حجرے دے بارے آپ نے فرمایا سی بین بیتی ومنبری روضۃ من ریاض الجنہ آپ نے فرمایا لوگوں میرے منبر تو لے کے میرے حجرے تک میرے حجرے تو لے کے میرے منبر تک اللہ اللہ ایک ٹکڑا زمین دا اللہ پاک نے جنت دا باغ بنا چھڑیا ہے میری اماں عائشہ دے حجرے والی اشارہ حجرے تو لے کے میرے منبر تک میرے منبر تو لے کے میرے حجرے تک اللہ نے ایک ٹکڑا زمین دا جنت دا باغ بنا چھڑے آئے اللہ اکبر کبیرہ حضرات گرامی سن دیا جانا میری اماں جان اللہ نے شان کی عطا فرمایا ایک گلتی آنر سن لینا ذرا اللہ اللہ جیڑا جبریل نبی پاک تے قرآن لے کے آندہ سی کدے سورت بقرہ لے کے آیا جبریل امین وہی لے کے آن والا کدے سورت
سورت آل عمران لے کے آیا، کدے سورت نساء لے کے آیا، مائدہ لے کے آیا، انعام لے کے آیا، اعراف سورت لے کے آیا، اللہ انفال لے کے آیا، توبہ لے کے آیا، یونس لے کے آیا، یوسف لے کے آیا، الرحمن لے کے آیا، حدید لے کے آیا، واقعہ لے کے آیا، قمر لے کے آیا، نجم لے کے آیا، تور لے کے آیا، اللہ زاریات لے کے آیا۔ اے جبریل قرآن دی سورتاں لے آن والا، توجہ فرمانا توجہ فرمانا، اے جبریل قرآن دی سورتاں لے آن والا ایک دن نبی پاک نے ریشمی رومال لے کے آیا، ریشمی رومال تے کیتا آیا، نبی پاک دی خدمت عالیہ پیش کیتا ہے۔ میرے پاک نبی دی حدیث پاک آپ نے فرمایا جبریل میرے کو رومال لے کے آیا، آ کے کہندا یا آمنہ دلال اس رومال دی تہواں کھولو، میں تہواں کھولیا۔ میرے نبی نے ایک گل اما عائشہ نے سنائی، آپ نے فرمایا عائشہ تیرے نکاح تو پہلے، تیرے عقد تو پہلے، تیرے آن تو پہلے جبریل تیری تصویر ریشمی رومال وچ لے کے آیا اور آ کے مینوں اللہ دا پیغام سنایا سی، سونیا آ جڑی تصویر تینوں نظر آ رہی ہے نا رومال اندر، اے دنیا وچ بھی تیری بیوی ہے، اللہ پاک نے جنت بھی تیری بیوی بنا چھڑیا۔ عائشہ تیرے آن تو پہلے، تیرے عقد اور نکاح تو پہلے ریشمی رومال اندر اللہ نے جبریل دے ذریعے تیری تصویر دکھائی، ہاذا زوجتک، ہاذا زوجتک فی الدنیا والجنہ، سونیا تیری دنیا تے بھی بیوی، تیری جنت بھی بیوی۔ حضرت عائشہ دے ایمان و شان تے شک کرو، اے میرے رب دا انتخاب ہے، اللہ نے چن کے نبی دی بیوی بنایا، اللہ نے میری اماں جان نو میرے نبی دے دامن اندر وابستہ فرمایا۔ اللہ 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 کی شان دساں امی ہے شادہ، او کی شان دساں مائی ہے شادہ، جی دی شان دے وچ قرآن آیا، میں صدقے جاواں قربان جاواں، او کی شان دساں مائی ہے شادہ، جی دی شان دے وچ قرآن آیا، جی دی شان دے وچ قرآن آیا، جی دے در اقدستی چل چل کے جبریل بھی کرن سلام آیا، جی دے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا، او تا بیٹی پاک صدیق دیے، او دے شوہر نبی سہارے نے، اصحاب نبی دے پیارے نے۔ اللہ اللہ حضرات کون؟ عائشہ صدیقہ رضی اللہ تعالی غزوہ تبوک دے سفر اندر اما جان نبی پاک دے نال نال، حضرات توجہ کر دیا جانا، اما عائشہ نبی پاک دے نال غزوہ تبوک دا سفر ہے، رستے اندر آندے آندے ایک رات جگہ تے پڑاؤ کیتا ہے نا، صحابہ بھی بیٹھ گئے، سواریاں بھی بٹھا دیتیاں، آپ بھی بیٹھ گئے نے۔ اللہ اللہ اما عائشہ رضی اللہ تعالی کسی حاجت دے واسطے ذرا دور چلیاں گئیاں، گلے دے ہار دی تڑی ٹوٹ گئی ہے، ہار گر گیا ہے، واپس آئیاں، عرض کیتا آقا جی میرا ہار گم ہو گیا۔ آپ نے فرمایا اے میرے صحابہ جاؤ، میری عائشہ دا ہار گم ہو گیا ہے، جاؤ جا کے ہار تلاش کر کے لے آؤ، ادھروں فجر دا ٹائم ہو گیا، توجہ ادھروں فجر دا ٹائم ہو گیا ہے، نماز دا ویلا جا رہے، صحابہ ہار پہ تلاش کر دینے۔ اللہ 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 مسلمانوں توجہ کر دیا جانا، صحابہ ہار تلاش کر رہے، اندازہ لگا لو تھوڑا جہا دماغ تے بوجھ پا کے، اللہ دی قسمیں جے اللہ تعالیٰ دے علاوہ، اللہ تعالیٰ دے علاوہ مخلوقات مخیب بندہ سرکار اشارہ کر دے فلان جگہ تے ہار پہ چک کے لے آؤ، آپ نے فرمایا تلاش کرو، صحابہ تلاش کر رہے ہیں۔ کچھ صحابہ نبی پاک دے حضرت ابو بکر کو آئے، یار ابو بکر تیری بیوی نے وکھرا ہی مسئلہ کھڑا کر چھڑے، نماز دا ٹائم جا رہے، پانی ہے کوئی نہیں، تے دے ہار دا مسئلہ بن گیا ہے۔ حضرت ابو بکر صحابہ دی شکایت سن کے غصے چو کے آئے حضرت عائشہ نو ڈانٹن واسطے کہ تو کی ہار دا مسئلہ کھڑا کر چھڑے ہے۔ توجہ فرمانا، امی فرما دیا نے ابا جی بڑے غصے نہ لائے تے میں کچاوے نہ ٹیک لا کے بیٹھی ہاں، میری گود چ نبی پاک نے سر رکھے تے آقا آرام کر رہے، حضور آرام کر رہے نے،
بابا جان ابو بکر صدیق آئے رضی اللہ تعالیٰ عنہ آ کے انہوں نے پیر دا چونکا میری وکھی وچ لایا پیر دا چونکا لایا اچھی نہیں بولے ٹھڈا نہیں ماریا پیر دا چونکا لا کے اشارہ کر دینے ایسا ایک کی ہار دا مسئلہ بنا چھڑے آئی نماز دا ٹائم جا رہے ہیں صحابہ دی نماز جا رہی ہے پانی ہے کوئی نہیں وضو بھی کرنا ہے اللہ واللہ اللہ مسلمانوں گلتے آنا سننے والی اللہ ابو بکر صدیق ڈانٹ کے اپنی بیٹی نو ذرا پیچھے ہٹے میں اللہ دا قرآن اللہ پاک دا پیغام آ گیا جبریل وحی لے کے آ گیا اللہ واللہ اللہ مال کے کائنات دا قرآن آ گیا ہے فَتَيَمَّمُوا سَعِيدًا فَإِن لَّمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا سَعِيدًا طَيِّبًا اے میرے سونے پاک نبی جے وضو کرنا ہوئے پانی نہ ملے فَإِن لَّمْ تَجِدُوا مَاءً جے پانی نہ ملے تین نماز دا ٹائم جا رہے ہوئے فَتَيَمَّمُوا سَعِيدًا طَيِّبًا اپنے صحابہ نو کہہ دو پاک مٹی نال تیمم کر لیا کرو میں وضو طرح ہی قبول کر لواں گا ہار کیدا گم ہویا بولو ہار کیدا گم ہویا حضرت عائشہ دا تے کم کیدا بن گیا پوری امت دا کم بن گیا بندہ بیمار سردی دا موسم جے وضو کیتا بخار ود جائے گا بیماری ود جائے گی تکلیف بڑھ جائے گی شریعت کہندی ہے پاک مٹی نال ہاتھ مار کے مٹی چاڑ کے ہتھاں تے مل کے چہرے تے مل لے تیمم کر لے اللہ تیرا وضو جنہ ہی ثواب عطا کر دے گا بندہ بیمار توجہ میرے فرماؤ بندہ بیمار غسل واجب ہو گیا ہے نہا نہیں سکدا جے نہائے تو بیماری ود جائے گی جے نہائے گا مرن دا خطرہ ہے موت خطرہ ہے بیماری بڑھ جان دا خطرہ ہے اے دے واسطے بھی حکم ہے اللہ اکبر کبیرہ اے دے واسطے بھی حکم ہے انج مٹی تے ہاتھ مار کے ہتھاں تے مل کے چہرے تے مل لے تیمم کر لے اللہ تیرا غسل قبول کر لے گا سبحان اللہ جڑے صحابہ ناراض ہوندے سن نا جناب ابو بکر شکایت لاندے سن تیری بیٹی عائشہ دی وجہ تو نماز دا ٹائم جا رہے اوہی صحابہ کٹھے ہو کے آئے ابو بکر مبارک ہوئے تیری بیٹی دا ہار گم ہونا سی امت دا کم بن گیا اللہ نے تیمم دا مسئلہ نازل کر چھڑے اور صحابہ مبارکہ دین دے سن ابو بکر اے تیرے گھر دی پہلی برکت نہیں ہے تیرے گھر دی وجہ تو اللہ نے اور بھی امت کو بڑیاں برکتاں عطا کیتیاں نے انہاں برکتاں وچوں آج ایک برکت اللہ نے امت کو عطا فرمائی کہ عائشہ دا ہار گم ہو گیا صحابہ تلاش کرنے لگ پے پانی نیاب ہو گیا پانی نہ ملیا اللہ نے تیمم دا مسئلہ کر نازل کر کے قیامت تک واسطے امت دے واسطے آسانی پیدا کر پانی نہیں ملیا تیمم کر لو بیمار ہو تیمم کر لو غسل واجب ہے بیمار ہو تیمم کر لو اللہ اکبر کبیرہ ہار میری اماں دا گم ہویا کم پوری امت دا بن گیا حضرات گرامی کون عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نبی پاک ساری بیوی نال پیار کر دے ہر بیوی نال پیار دا انداز ہی وکھرا اللہ واللہ اللہ ہر بیوی نال پیار دا انداز وکھرا سی نا ہر بیوی نال پیار دا انداز وکھرا اللہ واللہ اللہ ایک بیوی دے بارے آپ نے فرمایا میری زینب وڈے ہتھاں والی ہے میری زینب بڑے ہتھاں بیویاں حیران ہوئیاں ساڈے ورگے ہاتھ نے تے جدوں اماں جی فوت ہوئیاں نا تے کئی تاگے لے کے نا ہاتھ ناپن لگ پیاں یا رسول اللہ ہاتھ تے ساڈے جڑے نے تسی فرمایا کردے سو زینب دے ہاتھ بڑے او کملیو میں تینوں اے نہیں سکھیا کہ ہتھاں دا سائز وڈا ہے میرا مطلب سی کہ میری زینب ہتھاں دی بڑی سخی ہے ہاتھ دی بڑی سخی ہے اللہ تیرا اندر خرچ بڑا کر دیے میں اس واسطے کیا سی اے وڈے ہتھاں والی ہے اے دے ہاتھ وڈے نے اللہ نے دے ہتھاں اندر سخاوت بڑی رکھی ہر بیوی نو اللہ نے وکھرا شان بخشے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دے نال محبت انداز ہی وکھرا ہے
अम्मा फरमादियां नहीं असी खाना मियां बीवी रल के बैठ के खांदे ना, मैं हड्डी चूस के रख देंदी, नबी पाक मुहब्बतां जिताण वास्ते हड्डी पकड़ के दोबारा चूसना शुरू कर देंदे, सिर्फ मुहब्बतां जिताण वास्ते, मुहब्बत इजाफे वास्ते। मैं पानी पीन दी प्याले नूं मूंह ला के नबी पाक नसना रखिया कर दे, केड़ी जगह ते ऐशा ने होंठ ला के पानी पीता है उते होंठ ला के मेरे आका पानी नोश फरमाया कर दे। अल्लाह अल्लाह। एक दिन नबी पाक ने गुस्ल फरमाया, मेरे प्यारे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम नहा के फारग हुए, आपने गुस्ल फरमाया। अल्लाह अकबर कबीरा। जब नबी पाक ने नहा लिया कपड़े पान लगे, अम्मी ऐशा रजी अल्लाह तआला इन्ना कुछ जवां दा आटा लेके आईयां, इंज पीछे हथ छुपा के लिया के ना ते नबी पाक दी कंड ते मल के आप साइड ते ऐशा की कीता ही आका तुसी एक दिन कहा सी भी आटे नाल मैल बड़ी लैंदी है, मैं तुहाडी मैल लाउण लगी सी। ए मोहब्बत दा अंदाज है, प्यार दा अंदाज है। आप मुस्कुराने लग पे, पहला लालू लेना सी हुण मैं नहा के मसा गुस्फारग होया ते तू आटा मल छड़िया या रसूल अल्लाह, मैं तुहाडी मैल पे लानी आ। हजरात इतना प्यार और हजरत ऐशा दा प्यार नोट करो जरा। एक सफर ते जा रहे ने, आप दियां दो बीवियां नाल सन, हजरत सौदा रजी अल्लाह तआला अन्हा, हजरत ऐशा रजी अल्लाह। एक जगह ते पड़ाव कीता, नबी पाक दियां दोवें बीवियां साड़ियां मावां बैठियां गल्लां कर रही ने ते आपस कहन लगियां आप उठ तब्दील ना कर लिए, मेरा उठ तू ले ले, अपना उठ मैनू दे दे, कर लो आप सौदा कर लेने। ऊंटां दा तबादला कर लिया ते नबी पाक ने सवार होना सी हजरत ऐशा दे ऊंट ते ऊंट तब्दील हो गया। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐशा दा ऊंट समझ के हजरत सौदा दे ऊंट ते सवार हो गए। सवारियां चल पईयां, अम्मी परेशान हो गईयां। मेरे इस सफर अंदर रसूल पाक ने मेरे नाल सफर करना सी, आका सल्लल्लाहु अलैहि वसल्लम गलती नाल दूसरी सवारी ते सवार हो गए, दूसरे हौदे दे अंदर चले गए। अल्लाह अल्लाह अल्लाह। रस्ते अंदर रोंदियां रहियां, परेशान रहियां कि मैं सवारी तब्दील कर लई, नबी पाक तो जुदाइयां पै गईयां। अल्लाह अल्लाह अल्लाह। मेरी हक तलफी हो गई। अगला पड़ाव आया, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सहाबा नूं तुरन दा हुक्म फरमाया। सहाबा ने पड़ाव कीता, मेरी तेरी अम्मा ऐशा रज़ी अल्लाह तआला कहा वेखिया ना ते नबी पाक नूं मुहब्बतां जिताण वास्ते उस कां अंदर अपना पैर रखिया, जुत्ती ला के कां अंदर अपना पैर रखिया ते नाले कह रही है अल्लाह जी कोई मूंह सी कल दे जेड़ा ऐशा नूं डंग मार लवे। अल्लाह अल्लाह अल्लाह। मेरे पाक नबी मेरे सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरी सवारी तो सवार होने की बजाय दूसरी सवारी तो चले गए। अल्लाह जी कोई मूजी चीज भेज जड़ी मेरे डंग मार जाए। इतना प्यार अम्मा ऐशा नूं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल एवें ते नहीं अल्लाह पाक दा कुरान ऐलान कर रहा, या निसा अन्नबी लस्तुन्ना का अहदिम मिनन निसा इन इत्तक़ैतुन्ना फला तख़ज़ाना बिल क़ौल फयत्मा अल्लज़ी फ़ी क़ल्बिही मरज़ुन व क़ुलना क़ौलन मारूफ़ा। बड़े बड़े खवातीन दे पचीदा मसले जेड़े नबी पाक नूं औरतां खुल के सवाल नहीं सन कर सकदियां। अल्लाह अल्लाह अल्लाह। औरतां वाले जेड़े मुनख जेड़े मसाइल होया करदे सन पचीदा मसाइल, ये औरतां के नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बीवी हजरत ऐशा तो पूछया करदियां, हजरत ऐशा रहनुमाई करया करदियां, मसले समझाया करदियां रज़ी अल्लाह तआला अन्हा। अल्लाह अल्लाह अल्लाह। और ऐशा कौन रज़ी अल्लाह तआला। किसी आने वाले ने दरवाजा खड़काया, कौन? अम्मा जी मैं फुला साहबी हाँ, किवें आना होया? मां जी एक सवाल लेके आया। बेटा की सवाल? अम्मा जी मेरा सवाल है नबी पाक दा खुलक कैसा? नबी पाक दा खुलक कैसा? आप दी सीरत कैसी है? आप दा किरदार कैसा है? आप दा रवैया कैसा है? अल्लाह अल्लाह। नबी पाक दी बीवी हजरत ऐशा सारी कायनात मोमिना दी मां हजरत ऐशा ने फरमाया अमा तकराउल कुरान। ए नबी दी सीरत दे बारे सवाल करने वाले आ, क्या तू कुरान नहीं पढ़िया? जी जी अम्मा जी मैं कुरान तो पढ़िया है। फरमाया जा जाके गौर नाल कुरान पढ़, सारा कुरान मेरे नबी दी सीरत है ते सारा कुरान नबी पाक दा खुलक ते अखलाक।
یہ سارا قرآن نبی پاک دا اخلاق ہے، سارا قرآن نبی پاک دی سیرت ہے۔ اللہ اللہ حضرت عائشہ رضی اللہ تعالی بیان کر دیا نے، اے دنیا کائنات دے لوگو، اللہ پاک دی زمین تے نبی پاک دی مثال کائنات تے کوئی نہیں۔ ہاں ایک ہستی دنیا تے ایسی آئی جیدی ٹور بھی نبی پاک نہ رل دی سی تے جیدہ بولن چالن دا انداز بھی نبی پاک نہ ملدا۔ اما جی او کون ہے؟ فرمایا آپ دی بیٹی فاطمہ الزہرا ہے۔ فاطمہ بول دیے تے لہجہ ابو محمد ورگا، فاطمہ چل دیے تے دی چال تے ٹور بھی باب محمد نال مل دی۔ حضرت عائشہ کون؟ عائشہ رضی اللہ تعالی عنہا۔ ایک دن ماں بیٹھی حضرت عائشہ فاطمہ گلاں کر لپی ہیں، ماں جی تہاڈا شان اللہ نے زیادہ بنایا کہ میرا شان زیادہ بنایا؟ اللہ اکبر کبیرہ۔ سیدہ فاطمہ فرما دیا نے، اماں جی تو صحابی ابو بکر دی بیٹی، میں نبی محمد دی بیٹی۔ اور یہ شک بھی تو صحابی دی بیٹی، اماں جی میں نبی دی بیٹی۔ دیکھو نا پھر اللہ نے میرا شان زیادہ۔ ہاں ہاں میرا بابا نبی ہے، تیرا بابا صحابی ہے۔ ہاں ہاں فاطمہ کوئی شک نہیں، تیرا باپ نبی ہے، میرا باپ صحابی ہے، تیرا باپ نبی ہے، میرا باپ امتی ہے۔ پر فاطمہ ایک گل ہور بھی یاد رکھی، قیامت نو عورتاں نے اپنے خاندان دے ہتھاں چ ہتھ پا کے جنت جانا ہے۔ تو بھی جنت جائے گی، تیرا ہاتھ علی دے ہاتھ وچ ہوئے گا، میں جنت جاواں گی، میرا ہاتھ تیرے باب محمد نبی دے ہاتھ وچ ہوئے گا۔ تو علی پاک نال جنت جائے گی، میں نبی پاک نال جنت جاواں گی، کیونکہ تو علی دی بیٹی ہے، میں نبی، تو علی دی بیوی ہے، میں نبی دی بیوی ہاں۔ تو علی صحابی نال جنت جائے گی، میں نبی پاک نال جنت جاواں گی۔ بڑا شان اللہ پاک نے بنایا، بڑا مقام اللہ پاک نے بنایا، بڑا رتبہ اللہ پاک نے بنایا۔ اللہ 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 تات میں پیار نال گلی گلی کیا کرنا۔ اور شان تو مولا نے لوگوں دیتی گواہیاں نے، اور شان تو مولا نے لوگوں دیتی صفایاں نے۔ میرے پیارے دی بیوی دا کردار بڑا سونا، آقا دے پسینے نو مائی شان صاف کتاب، آقا دے پسینے نو مائی شان صاف کتاب۔ تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا، کڑیاں حیرت نال کہندیاں سن انصار مدینہ دیاں، کڑیاں حیرت نال کہندیاں سن انصار مدینہ دیاں۔ کی کہندیاں سن؟ نی تیرے سر دا عائشہ نی سردار بڑا سونا۔ بی بی ام مستہ صحابی بدری صحابی جنتی صحابی ہے، اے دی اماں ام مستہ رضی اللہ تعالی عنہ۔ اے تے اماں عائشہ ایک دن سویرے سویرے قضائے حاجت واسطے باہر گئیاں، واپسی آندے بی بی ام مستہ نو ٹھڈا آیا۔ جدو ٹھڈا آیا تو جدو ٹھڈا آیا نا تے بی بی ام مستہ ڈگ پئیاں تے ٹھڈا آ گیا تے نال ہی کہندیاں تائی سل مستہ، جاوے پتر مستہ تو برباد ہوویں، جاوے پتر مستہ تو تباہ ہوئے۔ اما عائشہ فرما دیا نے بی بی عقل کر سیانی بان، او تیرا پتر نبی پاک دا صحابی بھی ہے، او بدری صحابی تے جنتی صحابی ہے، انہوں بدعا دے رہی ہے تو تباہ ہو جائے۔ بی بی میں مستہ کہندی عائشہ تینوں نہیں پتا جیڑا تیرے تے بہتان لگیا ہے او
بوتان لان والیاں دی گل تے میرا پتر مستہ بھی یقین کردا ہے، میرا پتر مستہ بھی یقین کردا ہے انہاں دی گل سچیاں مت۔ اما عائشہ فرمانی ہے اس تو میں پہلا مینوں پتہ ہی نہیں سی میرے تے کوئی الزام لگے ہے، میرے تے کوئی بوتان لگے ہے۔ ہویا انج سی بھی ایک سفر سی، غزوہ بنو مستلق دا سفر سی، واپس آ رہے سا نبی پاک اور صحابہ ایک جگہ تے پڑاؤ کیتا ہے، میں حاجت واسطے گئیاں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم قافلہ لے کے روانہ ہو گئے، پتہ نہ چلے عائشہ پیچھے رہ گئی، میں پیچھے قافلے تو رہ گئی، فجر ہون والی ہے، میں آ کے ویکھیا تے قافلہ ٹر گیا، میں پیچھے کلی رہ گئی۔ میں ہن ویکھیا میں کی کراں کدھر جاواں، میں سوچیا نبی پاک نوں جو یاد آئے گا ویکھن کے میں نہیں ہے تے پھر واپس میں لینا آ جان تے میں چادر لے کے اوتھے لیٹ گئی، تو جو میرے میں لیٹ گئی، نبی پاک دے صحابی پیچھے چھڑیا سی جیدا نام صفوان بن معطل، انہوں چھڑیا پیچھے کڈ گیا سامان کٹھا کرنا ہے، وہ قافلے دے پیچھے پیچھے رہیا کردا سی، انہیں آ کے ویکھیا لگدا جویں کوئی سامان پہ میرے نیڑے آیا تو انہیں ویکھیا حضرت عائشہ ہے، تو انہیں میرے کول آ کے پڑھنا شروع کیتا، انا للہ و انا الیہ راجعون، انا للہ و انا الیہ راجعون، انہیں انا للہ پڑھنا شروع کیتا، میں اٹھ کے بیٹھ جانی ہاں، انہیں سواری بٹھائی، میں سواری تو بیٹھ گئی، انہیں مہارا پڑھ لیا، اسی میں تے صفوان مدینے آ گئے، ادھروں فجر دا ٹائم ہو رہی ہے، ادھروں ساڑی سواری مدینے بڑی ہے، نبی پاک پہلے پہنچ گئے نے، حال تک نبی پاک نے میری خیر غیر حاضری دا پتہ نہیں چلیا، اللہ اللہ اللہ، تے جنہوں میں تے صفوان مدینے وڑے، منافق عبداللہ بن ابی دی نظر پہ گئی، انہیں نالی رولا پا چھڑیا، عائشہ جڑی رات پیچھے رہی ہے، جان کے رہی ہے، جان کے رہی ہے، صفوان نال ملاقات کرنے واسطے رہی ہے، اللہ میری توبہ، اللہ میری توبہ، اس منافق نے رئیس المنافقین نے بی بی اما عائشہ تے الزام لا چھڑیا ہے، بہتان لا چھڑیا ہے، گل پھیل دی جا رہی ہے، سارے مدینے چ پھیل گئی، اللہ اللہ اللہ، رات عائشہ تے صفوان کلے آئے نے، اللہ اللہ اللہ، لگدا ہے عائشہ جان کے پیچھے رہی ہے، حضرات گرامی تو جو کر دیا جانا، سارے مدینے چ گلاں پھیل گئیاں، نبی پاک تو خبراں پہنچیاں، پریشان ہو گئے، اللہ اللہ اللہ، امی عائشہ فرما دیا نے آپ دے انداز ہی بدل گئے، آپ دے محبتاں والے انداز بدل گئے، آپ دے پیار والے انداز بدل گئے، جدوں یہ جھوٹی خبر سنی نبی پاک دے انداز بدل گئے، آپ دا وہ لہجہ نہیں رہا، وہ پیار والیاں گلاں نہ رہیاں، وہ پیار والیاں نظراں نہ رہیاں۔ اگے میں اجازت منگنی، آقا جی میں اپنی امی کول چلی جاواں، آپ نے فرمانا عائشہ رہن دے، ٹھہر کے چلی جائیں، 2 دن بعد چلی جائیں، اگلے دن تے آئی ہیں، چلو جے اجازت دینی تے فرمایا رات نہ رہیں جلدی آ جائیں، یا ایک رات رہ کے جلدی، انج پیار دیاں گلاں کرنیاں۔ آج میں اجازت منگی تے آپ نے کوئی محبت دی گل نہیں کی تھی، اشارہ کیتا جا جا چلی جا، میں نے بخار ہو گیا کہ یا اللہ ایک پاسے میں نے انیاں شانہ تا کیتیاں، تو جو انہی عظمتاں تا کیتیاں نے کہ میں نے ساری کائنات مومنہ دی مہاں بنایا، اللہ میرے حجرت قرآن نازل فرمایا، ادھر اللہ جی ایک ہی بن گیا ہے، میرے تے ایڈا بڑا بہتان لگیا، ایڈا بڑا الزام لگیا ہے، اللہ دے رسول بھی خفا ہو گئے، اللہ اکبر کبیرہ، غیب دیاں خبراں تے اللہ جان دے، ورنہ کدے نبی پاک عائشہ نال ناراض نہ ہوندے، چھکیاں لپیاں تے اللہ جان دے، اللہ اللہ اللہ، حضرت عائشہ فرما دیاں نے میں ویکھیا نبی پاک ناراض میرے نال رسے رسے، میرے نال پیار دیاں گلاں ہی کوئی نہیں، او محبت دیاں گلاں ہی کوئی نہیں، میں عرض کیتی آقا جی اجازت دیو میں میکے چلی جاواں، میں پیکے چلی جاواں، میں اپنی اماں جان نو ملاواں، آقا فرما دے جا چلی جا، کوئی دوسری گل نہیں کیتی، اللہ اللہ اللہ، میں روندی روندی اپنی اماں جان دے گھر پہنچی نا، اماں جان نو آ کے ملی، گلے لا کے اماں جان نے پیار کیتا، میں پوچھے امی جی میرے بارے اندر کوئی گل سنی ہوے؟ ماں کہندی پتر ٹینشن نہ لئی، جنوں اللہ تھوڑی عمر عزت دے دے او دے حسد کرن والے بڑے ہوندے نے، لوگ تیرے نال سڑدے نے، حسد کردے نے، میری بیٹی ٹینشن نہ لئی، میرے ابا جان آ گئے،
ابا جی تساں میرے بارے کو مدینے خبر سنی؟ ہاں ہاں بیٹی گلاں تے ساڈے تک پہنچ گئیاں نے، پر میرا یقین ہے میری بیٹی پاک دامن ہے۔ اللہ اللہ حضرات ادھر نبی پاک نے مسجد اندر صحابہ بلا لے، اج مسجد ناب صحابہ نال پڑ گئی، آپ منبر تے بیٹھ کے توجہ میرے وال، آپ منبر تے بیٹھ گئے، آپ نے فرمایا او میرے صحابہ میرے بارے اندر، میرے اہل بیت کے بارے اندر جو کوئی تساں سنیا ہے اے دیتے کوئی تبصرہ کرو نا، اپنے اپنی رائے دو، کسے کچھ کیا کسے کچھ کیا۔ حضرت علی شیر خدا فرمان لگے یا رسول اللہ تانوں کو بیویاں دی کمی ہے؟ جی اگر عائشہ صدیقہ دا دامن صحیح نہیں طلاق دے کے کوئی اور بیوی کر لو، یہ کیڑی ٹینشن والی گل ہے؟ تسی کو پریشان، تسی نہ پریشان ہو۔ حضرت عمر کھڑے ہوئے، ہاں بھی عمر بول، کہندے یا رسول اللہ بولنا کی ہے؟ پہلے میں سوال کرانگا، میرے سوال دا جواب تساں ارشاد فرمانے، بول عمر کی کہنا چاہنا ہے؟ آقا جی ایک گل مینوں دسو نا، اے عائشہ نہ رشتہ تساں اپنی مرضی نال کیتا ہے کہ اللہ دی مرضی نال ہویا؟ عائشہ نال نکاح تساں اپنی مرضی نال کیتا ہے کہ اللہ دے مشورے نال؟ ہاں ہاں عمر تے اللہ دے مشورے نال ہویا ہے۔ عمر دا رنگ لال پیلا غصے نراغ ہے، آقا جی میرے اللہ دا فیصلہ کیویں غلط ہو سکتا ہے؟ اللہ اللہ جیڑا رب اپنے پکیزہ نبی دے جسم تے پلیت مکھی گندی مکھی بیٹھنا گوارا نہیں کردا، اپنے نبی دے بستر تے غلط عورت کیویں گوارا کر سکتا ہے؟ نانا سونیا جویں تسی پاک اللہ نے تہاڈا بستر تے تہاڈا لباس بھی پاک بنایا، اللہ پاک نے تہاڈا اہل بیت بھی پاک بنایا۔ سونیو جیڑا تہاڈی بیوی دے بارے بکواس کرے گا اشارہ تسی کر دیو، اجازتاں تسی دے دیو، عمروں دی گردن لا کے سائڈ تے کر دے گا۔ اللہ اللہ نہیں سونیا میرا ایمان ہے جویں آقا جی تسی پاک ہو تہاڈے اہل بیت بھی پاک۔ میرے نبی دا سینہ ٹھر گیا، میرے نبی دا کلیجہ ٹھر گیا عمر دی گل سن کے۔ سونیا جیڑا رب تہاڈے پکیدہ جسم تے گندی مکھی برداشت نہیں کردا، تہاڈے بستر تے غلط عورت کیویں برداشت کر سکدا ہے؟ نہیں سونیا عائشہ پاک ہے، عائشہ دا بستر پاک ہے، عائشہ دا کردار پاک ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات گرامی توجہ فرماؤ ذرا، ادھروں گلاں باتاں ہو رہی ہیں، ادھروں اللہ پاک دا قرآن آ گیا، مالک دا قرآن آ گیا، لولا حضرات میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم اپنے سسرال پہنچ گئے، حضرت عائشہ دے گھر پہنچ گئے، حضرت عائشہ دی امی دے کول جا کے بیٹھ گئے۔ توجہ میری حمیرہ کتھے، میری عائشہ کتھے؟ آقا جی وہ تے رو رو کے منجی نال منجی بنی پئی، او مصلا ڈایا تے روئی جا رہی، او دا تے اکو کام ہے رونا تے اتھرو بہانا، او تے اللہ دے سامنے روئی جا رہی ہے۔ فرمایا بلاؤ عائشہ نو، توجہ میرے وال، بلاؤ عائشہ نو۔ حضرت عائشہ نو بلایا گیا، آپ نے فرمایا عائشہ ان الممت بذنب فتوبی الی اللہ، عائشہ جے گناہ ہو گیا تے اللہ تو توبہ کر لے، جے گناہ ہو گیا تے اللہ تو۔ اما عائشہ فرما دی ہے میں تے آئی سا نبی پاک بولے کہ شاید میرے واسطے کوئی خوشخبری لے کے آئے نے، میرے زخمہ واسطے کو مرم لے کے آئے نے، کہ جدو حضور نے اینی گل کی تھی میریاں تے چیخاں نکل گئیاں، میریاں تے ٹائیں نکل گئیاں، میرے تھرو تیز ہو گئے، میں سوچیا ہن میرا بچنا مشکل ہے، دنیا تے میرے تے شک کر دیے، اللہ دے رسول جی تانوں بھی میرے تے یقین نہیں آیا، تانوں بھی میرے تے اعتبار نہیں آیا، اللہ اللہ تے میں اینی پریشان ہوئی کہ مینوں حضرت یعقوب علیہ السلام دا نام بھول گیا، میں کیا سونیو میرا تے یوسف دے ابے والا حال ہے، جدو یوسف گم ہویا سی نا تے یوسف دے ابا جان نے کیا سی فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔
میرا تے یوسف دے ابے والا حال ہے، میں بھی صبر کرانگی سونا پھر میرا تے صبر ہی ہے نا۔ اللہ اکبر کبیرہ، میں انی گل کر کے رون لگ پئی، میں نیویاں پالیاں رون لگ پئی، میری امی میں چپ کران لگ پئی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی خاموشی نال تشریف فرمانے اچانک میں چہرہ چکیا نظرہ چکیاں، میں آمنہ دلال دا چہرہ ویکھیا ہے تے آپ نے نیویاں پائیاں نے تے مکھڑے تے تریلیاں آئیاں نے، نبی پاک دے مکھڑے تے تریلیاں آئیاں کہ میں سمجھ گئی عائشہ لگدا ہے کم بنن والا ہے، لگدا ہے اللہ ذوالجلال فریاد سنن والا ہے۔ اللہ اللہ نبی پاک تے وحی دے اثار ہوئے، نبی پاک تے وحی دیاں نشانیاں واضح ہوئیاں۔ اللہ اکبر کبیرہ، آپ صلی اللہ علیہ وسلم نے سر اٹھایا، آپ نے میرے ول مسکرا کے دیکھیا، آپ نے فرمایا عائشہ ابشری، عائشہ خوشخبری ہے، مبارک ہوئے مبارک ہوئے، تیری پاک دامنی اندر اللہ دا قرآن آ گیا ہے، تیری پاک دامنی اندر اللہ پاک دا قرآن آ گیا ہے۔ مالک کائنات نے فرمایا لولا اذ سمیتم قلتم ما یکون لنا ان نتکلم بہذا سبحانک ھذا بہتان عظیم۔ اللہ پاک نے فرمایا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون۔ اللہ پاک نے سورۃ نور دیا 18 آیتاں امی عائشہ دی شان اندر نازل کر دیتیاں، 18 آیتاں اللہ پاک نے نازل فرما دیتیاں، تائیں تے میں پیار دے جملے بنائے، میں محبت دے شعر بنائے۔ عرشاں تو مولا نے لوگوں دیتیاں صفائیاں نے، میرے پیارے دی بیوی دا کردار بڑا سونا، آقا دے پسینے نور مائی عائشہ نے صاف کیتا، تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا۔ اللہ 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 مسلمانوں میں عرض کرنا چاہ رہے ہیں، اللہ پاک نے امی عائشہ نشانہ عطا فرمائیاں۔ آخری گل سن لو، عیسیٰ علیہ السلام دی اماں مریم تے الزام لگیا، اللہ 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 بنی اسرائیل والے یہودیاں نے الزام لایا، شک کیتا کردار تے، اللہ پاک نے دودھ پیندا بچہ بلایا، ایک بچہ بولیا ہے، انہاں دا اپنا بچہ عیسیٰ بچہ بولیا۔ قرآن حدیث پاک اندر آندا ہے جریج ولی تے الزام لگیا، جریج ولی تے بہتان لگیا، ایک بچہ بولیا ہے، اللہ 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 جریج ولی تے الزام لگیا، بچہ بولیا، بی بی مریم تے الزام لگیا تے بچہ بولیا۔ امی عائشہ دیواری آئی، کوئی بچہ نہیں بولیا، خود رب سچا بولیا۔ امی عائشہ دیواری آئی، کوئی بچہ نہیں بولیا، خود رب سچا بولیا ہے۔ اللہ پاک نے فرمایا سبحانک ھذا بہتان عظیم۔ اے شان ہے میری اور پوری کائنات دے مومنہ دی ماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا۔ حضرات جنہ دی قبر مبارک آج بھی جنت البقیع اندر موجود ہے، اللہ اماں جان تے کروڑا رحمتہ نازل فرمائے، اماں جان دے حجرہ پاک نو اللہ اللہ کل بھی رحمت دا مرکز بنایا گیا، آج بھی رحمت دا مرکز ہے۔ امی عائشہ کے حجرے میں کل بھی جنتی رہتے تھے، آج بھی جنتی سوئے ہیں۔ سلام امی عائشہ پر، سلام اما عائشہ پر۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ اللہ تعالیٰ کے گھر کا حصہ اپنے ہاتھوں میں کر بڑے بھائی نے